دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتو کا علیہ وعلا ابائیہی فی آزہ سات وفی کل سات من سات لیل و نہار ولیم و حافظن و قائدن و ناصرن و دلیلن و عینن حتی تسکنہو ورزکا تون و تمتعہو فیہا طویلا. یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار. میرا کریم اللہ صدقہ پنجتن پاک دا پاک مجلس عزا قبول فرما. بانی مجلس چاچا جی اور اندے مالک عزت رزق بخت اضافہ فرما. اس خاندان دے جتنے مرحومین ان مالک انہوں دے درجات بلند فرما. مرحومہ مغفورہ ماں جی دے مالک درجات بلند فرما. دور نزدیک تو چل گئے مومنین دی میرا مالک محفوظت فرما. حضرت امام حسین دے پتران دا واسطے میرا مالک بے اولاد مومنین نو فرزان دے صالح نصیب فرما. بیمار مومنین نو شفاء کامل اور عاجلہ نصیب فرما. زاکرین دی پڑھائی میں حقیر دی نوکری میری پاک مسافرہ شام سین قبول فرما. وارث حقیقی قائم الحجت مالک جلدہ جا ظہور فرما. رب صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیات، یزیدیات، محمد و آل محمد دے دشمن دے لانت، دو جہان دی سین دے دشمن دے لانت. باواز بلند صلوات میرے سردار دی ذات تے. پیر اقبال شاہ دا یہ انتظار ہے اور دے پونے گھنٹے پہنچا سن قبلوری تشریف فرمائیں. چاند میں نسا ڈپٹی دے کے طالب دعا. مدید ماری جہان اندر نظر نہیں آیا جواب فضا. چاچا جی وہ کنیز ہے تو سائیاں دی کنیز ہے ساڑی تواڑی سین ہے. ہاں جی مدید ماری جہان اندر نظر نہیں آیا جواب فضا کہ آل احمد دی معرفت دی عظیم تر ہے کتاب فضا. شہرادہ وفاد جگوچ دو ہستیاں ہن نظیر اپنی مثال اپنی رجال وچوں جناب غازی نساد وچوں جناب فضا. سین دی عظمت پڑھو سلوات. اے اس بادشاہ دا ذکر ہے کہ جیڑا کنکر تے نظر کرے دور کر دے وے. بھائی غلام علی آسی تے نظر کرے ہور کر دے وے. چاچا جی فقیر نو یمن دے تختے بہا کیا کہ تیمن سنیاتا نہیں ہور مانگ میں دیوان میں حسین. اللہ دے کے مانگ لیندہ ہے زہرہ دا چانہ دا تیرے منگنج فرق آسکتا ہے. زینب دے ویر دے دینج کوئی کمی نہیں آسکتا. رشتیاں دے دے تمیز کران آلے دا نا حضرت امام حسین علیہ السلام. نماز فجر تو بعد حسنین کریمین گھر ہے. میری پاک مزمت رود پڑھو نا سین دی عظمت دے. تاکی بات نماز وچ مصروف ہیں چاچا جی. جتھے بی بی نے سجدہ شکر ادا کرنا ہی دو میں شہزادیں آ کے ہاتھ رکھ لے تے فرمے دے نمہ جی کال دور دراز تو بندیاں نے آن کے ساڑھے نانے دے پچھے نماز عید پڑھنی ہے تے ساڑھے گپڑے. علامہ ڈاکٹر طاہر القادری آدھا کہ تاریخ دی کوئی ایسی کتاب نہیں موزم آکھے ہوئے تواڑے کپڑے درزی کول. شہزادیں آ کے ہاتھ رکھے تے فرمے دے نمہ جی کپڑے. طاہر القادری آدھا نگاہ زارا اٹھی مقام محمود نو چھو کے واپس آئی جبریل کپڑے لائے کے در تے آ گیا. غلام علیہ کوئی ڈھے لگی جبریل کپڑے لائے جا پسندی آوین تے پورے بھی آوین. آدم چہل قدمی کر ہو سکے کتے ہو سکے کپڑے لائے کے مدینے. چاچا جی آدم جبریل نو لائے کے او تھے آ گیا جی تھے جبریل نے آدم دے کپڑے لوائے آن. ہو سکے جنتی شاید باہر نہیں سجا سکتی تھے تو بڑیاں سپیڈا مار کے جا رہی ہیں. ہو سکے مالک نال گال کر جائے میں نے بھیجا ہے آدم آدم مالک کے تیرا کیا قانون ہے میرے کپڑے لوایا نہیں ہون پیانا کپڑے لائے کے جا. آواز قدرت ہے آدم تینو آج پتہ لگیا ہے وہ سردار ہیں بھامیں اتھے منگوال ہیں بھامیں ایتھے پال ہیں. سرداران دا مقابلہ نوکر نہیں کر دے.
سردار سردار ہوندا ہے نوکر نوکر ہوندا ہے ترائے چیزاں اگر تیرے کول ہن چاچا تیری نجات دی ضامن حسین دی زخمی ماں ہے سب کچھ بھلا دیوی ترائے چیزاں کدا نہ چھوڑی علی ولی اللہ ازاداری سید الشہداء تے حرمت سادات اولاد بطول دا احترام کیتا کر رونا کر اکبر دے بابے نو رون دا پتہ سلا تین قبر وچ لگسی جدا بغیر سر دے لاش اٹھی کے آواز آیا پیار نال پوچھی مٹی تے بہ کے میری بہن نو روندا رہی مٹی تے بہ کے میرے پتراں نو روندا رہی بندے جنت دے مشتاق آقا برجردی لکھ دین جنت امام حسین دے ماتمی دی مشتاق ہے جڑے سین دے پتراں نو بہ کے روندے ہن جنت تواڈی مشتاق ہے مجلس تو ایک دن پہلے نا چاچا جی میرا چوتھا امام ہر آزادار دے بوئے تے جا کے دستک دین دین تے فرمین دین کل فلان جگہ تے آمی میرے باب غریب دی مجلس سی جلے مجلس ختم ہون دیئے میرا امام تین اپنے گھر چھڑن وین دین تے فرمین دین تیرا شکریہ میرے ساتھ تے آت گیا ہے نا اے نہ سمجھی میں آ پایا میں علی زین العابدین تین بلایا تے تو آیا ہے تو میں سجا دداوتی بہت سونا پوترا حضرت امام حسین دا علی اکبر چاچا جیڑا سونا ہے یڈا اوکھا لتھی لاندی جاتے حق الماری اس بابا میں لاندا پیاں سیدہ دا ابالا نہ تھی میں ہی آندا پیاں اندروں بھیڑ پوچھیا کیا ہویا سیدہ دا میرا اکبر مویا میری سینہ دی میں نال جلا سیدہ دا کیوں بی بی آدی 18 سال جو برکیں لکا کے پلین دی رہیاں آخری ویلے پوتر نو میرے تک گنا سیدہ دا میں پترا مویا براوا مویا بھین میں زمانے دا امام ہو کہ تیرے نال وعدہ کرے نا جیڑی حالتے چیو سی جیندہ ملے سا چاچا دار تو آئے باہر حسین فوجان دا راشے ویکھے تا ایک فقیر جیڑا کاسا سارچ مار کیا دا ودا ہے جوان سید کولا کیا دا فقیر کو جوان مرائی آدھا میرا ہوئے آ میں کو جیندہ ودا ہوا سید آدھا آ توں تے میں نشانیاں ملاؤں فقیر آدھا سمن گھوڑا سید آدھا میں آپ سوار کرایا ہے آدھا ہور نشانی آدھا غلابی پاک سید آدھا میں تا سفید بدھائیا آدھا ہور نشانی آدھا اللہ جانے مدینہ صغرا کے لگ دی آس ایک لمحہ جنگ تو فرصہ دون دی آس مدینہ دو دے کے آدھا بھین تانگا لہا کوئی ولی یا نہ ولی بھرا کوئی نو ولنا سید آدھا ہور نشانی حکر مار کے آدھے والو وال نشانیاں پوچھنا ہے تیرا کیا لگدا سید آدھے میں دونے میں غریب دا پوترا حکر مار کے آدھے پوتر جو آوی پیارا ناوی سید آدھے نہ روہا میں دی نبدی نائی ہاتھ بان کے آدھے کیوں ناوی نبدی سید آدھے نانے دا دین نہ بچ دا جلے دین دا نام آیا پہلے گھڑ کی تھی گلا وقت قدمہ تے جان پیا اکل مار کیا دا میں نے جو دین دا سین آئے تُو کوئی حسین سید آدھے پتر مویا حسین بھراوا مویا حسین فقیر آدھے میں کیوے منا ٹردے ٹردے فقیر تے شبیر اکبر دلاش تے آئے لی وہ میرے پیر دے روان آلا میرے امام نے پتر دے موت موچایا ہے فقیر آدھے ہون میں مانگیا سید آدھے پہلے کیوں نو میں نے آدھے میرے نال ٹردہ آئے ہیں تیری داڑی کالیا آدھے جلے بچڑے دلاش تے آئے ہیں داڑی چٹی ہو گئی ہے اوہ تیری کمر جھوک گئی ہے اللہ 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 اللہ